جدو نبی پاک دا نام آئے محبت نال درود پڑھیا کرو واندا نون نام محمد دا جدو لئیے نون نام محمد دا جدو لئیے تے 40 نیکیاں ملن سرکار وچوں ہوٹ جپی محبت دی پاون گوڑی جدا ہومن چانا پیار وچوں ادھر بیٹھے جے جزا موندیاں ساریاں ایک ہومن تے سگوں ساوے حلق پیار وچوں سم سام محمد دا نام سونا سم سام محمد دا نام سونا تیساں پرخیا کل جہان وچوں صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ پاک دا ڈر کیے فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما جیڑا